بک ہوئے ہو۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ ادھر منہ تے کر۔ ہس کے۔ اوہ دقتاں تے نہیں آؤنیاں۔ لے لو یار، میریاں بنائیاں ہوئیاں نیں۔ تہاڈیاں بنائیاں جی۔ ہن اودھروں مل لے لو کلو کلو گھرے واسطے۔ فیر حلوائی صاحب سانوں کہن گے، لے ویرے۔ اینے دے تجربے دے باوجود سدھیاں نہیں نکلدیاں۔ سدھیاں نہیں نکلدیاں۔ جدوں ایہہ نہیں سدھیاں کڈھ سکے، میں کتھوں کڈھ دوں گا؟ ہاں، بالکل جی، بالکل۔ ایہہ تہاڈی بہت موج ہے۔ کوئی نہیں موج۔ نہیں جی۔ اگلی کاہدی موج ہے؟ پٹن دیندی آ۔ چار چار رکھن والی۔ اک ساڈے کول ایتھے آیا، سچی بھا جی، اوہ کہندا میرے چار نیں گے گھر، چاراں دا اک اک بچہ لے کے آ۔ مہا بھراوا توں دھن اے۔ فوٹو کراؤنا چارے، کہندا چاراں دا اک اک اے۔ یعنی ایتھوں ہی حساب لا، اوہنوں چاراں دا اک اک لاؤنا پیا، جے اک دا وی رہ جاندا نا، بس اوہنے وکھل اندر کر دینے سی ویہڑے مار مار۔ پنڈ دے فین ٹکر گئے سارے، فوٹو فاٹو بنا لئے۔ آ جاؤ، بنا لو، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ سارے، آ جاؤ، آ جاؤ، اکو واری آ جاؤ سارے۔ اب اگر اور دعا دو گے تو مر جاؤں گا، اتنا ٹوٹا ہوں کہ چھونے سے بکھر جاؤں گا۔ السلام علیکم، ست سری اکال جی ساریاں نوں۔ میرے نال بندہ اک بیٹھا، ویکھو۔ ست سری اکال، السلام علیکم جی۔ منہ ویکھو لال ہویا، ایہنے لاہور آ کے نا کھا کھا کے بٹیرے۔ تلیری اے۔ تلیئر۔ تلیئر، تلیئر کھادا بھا جی رات نوں۔ جدوں کھادا نا، میرے کناں چ چیں چیں، چڑے کھوائے۔ میں کہیا یار ہائے، اوہ میں تاں چڑیاں نوں دانے پاؤنا ہوندا، ایتھے مینوں چڑے کھواتے۔ کھا کھا کے چڑے تے تلیئر، بھجی سری ورگا منہ ہویا۔ سو اج دا ولاگ، اج دا ویڈیو جیہڑا، اوہ گرچیت بھائی نال اسیں پنجابی دے بہت پیارے، سوہنا اک ناں پاکستان دا، پنجاب دا، زیبی ہنجرا ساڈا بھرا، پنجاب نوں بڑا پیار کردا، پنجابیت نوں بڑا پیار کردا۔ اوہدے ویڈیوز تہاڈے تک پہنچدے رہے ہون گے۔ اج اوہناں دے پنڈ جا رہے آں اوہناں نوں ملن۔ بھا جی آہندے سی وی سپیشل ملن جانا اوہناں نوں۔ ہاں، میں بہت وڈا فین آں اوہناں دا، بہت سوہنا بولدے آ، بہت ماں بولی دی بہت ودھیا سیوا کر رہے آ اوہ۔ ایپریشیئیٹ کرن جانا، نالے ایپریشیئیٹ کرنا وی چاہیدا، کیوں جی بھا جی؟ بالکل، بالکل جی، بالکل۔ جیہڑا ساڈے لئی، اپنی ہوند لئی، اپنے آپ لئی کم کردا، اوہنوں ایپریشیئیٹ کرنا چاہیدا۔ بالکل، بالکل۔ سو اوہدے پنڈ جا رہے آں اج جی آپاں۔ سو اج دے ولاگ دے وچ بڑیاں ودھیا ودھیا گلاں ہون جا رہیاں تے ضرور ساڈے نال جڑے رہنا۔ تے چلدے آں آپاں زیبی دے پنڈ چار چک جڑاں والے۔ کیوں جی؟ چار چک جڑاں والا۔ جڑاں والا۔ جڑاں والا۔ چلدے آں فیر جی۔ ہاں بھا، جلیبیاں کھانیاں فیر؟ ہاں جی۔ آ جاؤ۔ بڑی بھکھ لگی پئی اے۔ پنڈاں دیاں جلیبیاں، پنڈاں دیاں جلیبیاں۔ پچھان لا، پچھان لا بندہ۔ تسیں پچھانے گا بندہ؟ دس۔ کی پچھانا ای ایہدا؟ ایہہ فلماں بناؤندا۔ کیہڑیاں؟ کیہڑیاں؟ نہیں، نہیں۔ فیملی 420۔ اچھا۔ ہاں جی، ویکھ لا سارے۔ اچھا۔ ہور وی یار، اج کوئی ساڈی سیوا کریے جناب۔ بس، thank you. آہ جلیبیاں کھان آیا تیریاں۔ ویکھ کے۔ جنیاں مرضی کھاؤ جی۔ جلیبیاں دا کی تہانوں جلیبیاں۔ کڈھ فیر، کڈھ ذرا تتیاں اک۔ اک منٹ۔ پا، توں آپ کڈھ بلکہ۔ کاہدے نال؟ بلان لگے جی بس، بس۔ آہ میدا پا کے۔ میدا وی پا کے۔ سدھیاں، سدھیاں، سدھیاں جلیبیاں بناؤں اج میں، سدھیاں۔ پہلی واری بناؤندی۔ پہلی واری سدھیاں۔ ایہہ ایں والیاں نہیں؟ ایہہ والیاں نہیں۔ فلم کیہڑی آ؟ آ بھائی، وچ ہوندے 420۔ ایہدے چ پا میدا۔ پا میدا۔ اج سدھیاں جلیبیاں، پاکستان چ سدھیاں جلیبیاں چلن گیاں۔ بالکل۔ کھبا ہتھ جیب چ تاں کر کے۔ نہیں، سدھیاں شاید، پٹھیاں شاید بن جاندیاں۔ پا لا، پا لا، کنا مرضی لا لا۔ کیونکہ بھائی ہوراں نے کڈھیاں جلیبیاں، چنگا ٹوکرا بھر کے کڈھوا لیا۔ ہاں۔ شام تک وکن گیاں۔ شام تک وکن گیاں جی سدھیاں جلیبیاں۔ سدھیاں جلیبیاں فیملی والے 420 والے بنائیاں۔ ہاں۔ میدا بن جانا، ہن کڈھو گے جلیبیاں؟ ہاں جی، ہاں۔ سدھیاں کڈھنیاں۔ سدھیاں۔ جلیبی سدھی کڈھنی بھا جی۔ ایہہ کی اے جی؟ ایہہ کی پایا ایہدے وچ؟ آہ جی، ایہہ میدہ اے، پہلے ملایا، تھوڑا رنگ گھٹ لگایا جی، رنگ لایا لال۔ رنگ نال لال ہو جان گے؟ ہاں جی۔ اوکے۔ تے وچ تھوڑا ایلومینیم پایا پھلن واسطے۔ پھلن واسطے۔ ہاں جی۔ Okay, okay. رنگ کٹ دا کم چلانا جی، ایلومینیم دا کم پھلانا جی۔ واہ، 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 واہ۔ تے کلر دا کم لال کرنا جی۔ کلر دا کم لال کرنا۔ ہاں جی، تے رنگ کٹ دا کم چلانا جی۔ تسیں آپ کنیاں کھاندے او جلیبیاں؟ اسیں جی جنیاں کھا سکے کھا لیندے۔ آہ لو جی۔ آپ گھٹ کھایا کرو۔ اچھا جی۔ لوکاں نوں شوگر کرو بس۔ لوکاں دے نال ای فیر جی اسیں وی شامل ہو جاندے جی۔ بالکل، بالکل۔ جیہڑیاں بچ جاندیاں نیں اوہ کھا لیندے۔ کھا لیندے جی، ہاں جی۔ کوئی خراب نہ ہو۔ خراب۔ صحیح اے، صحیح اے۔ ایہہ بڑا پھل گیا بڑا، ہے نا ایہہ؟ ہاں جی۔ نہیں جی، اوہدے وچ پھلے گا جی۔ آہ پنجاب دیاں جلیبیاں جی۔ واؤ۔ اینا کو تسیں خیال رکھنا کہ میدہ کیہڑا اتے نہ آوے۔ اچھا جی۔ واؤ۔ بس مینوں پتا اے، ہاں۔ میری دکان اے جی اوتھے۔ چلدا شروع۔ کیا بات اے جی، کیا بات اے۔ ہس کے۔ اوئے، دقتاں تے نہیں آؤنیاں۔ گھما دے، گھما دے۔ سدھیاں بناؤنیاں سی۔ آہ سدھیاں نیں۔ ایہہ وی ونگیاں بناؤنیاں۔ فوٹو بنایا ذرا، اوہ اینج کریو۔ ایہہ جیہڑیاں بنائیاں، کھانیاں وی پینیاں نیں۔ ہاں جی۔ ماشاءاللہ، ویکھ لو، چمٹا وی اسیں عالم لوہار والا رکھیا۔ عالم لوہار۔ تھوڑیاں نا وگڑ گئیاں، ہے نا؟ میں تہانوں کڈھ کے وکھاؤنا جی ہنے۔ میں تہانوں ہنے کڈھ کے وکھاؤنا۔ ایہہ بن گئیاں؟ ہاں جی، آہ بن گئی، پک گئی جی۔ ایہہ کیہڑیاں تسیں لینیاں، سنگل لینی، ڈھائی والی، کیہڑی لینی، میں تہانوں کڈھ دینا جی۔ گول گول۔ تھوڑی پتلی رکھیو بھائی۔ اوہ تاں سوکھی اے ایہہ تاں، ہے نا؟ ہاں جی۔ سوکھی اے۔ الگ الگ رکھو نا جلیبی۔ ایہہ سنگل اے۔ اچھا، ایہہ سنگل والی اے۔ آہ سنگل اے جی۔ اچھا۔ آہ سنگل جی۔ ایہہ سنگل جی۔ واہ۔ آہ ڈھائی والی جی۔ آہ جیہڑی تسیں کڈھی اے، تہانوں دینی جی۔ کڈھی جیہڑی سانوں دے دے، اسیں جائیے فیر۔ ساڈی محنت اے نا۔ پا دے یار، شاپر چ پا دے۔ آہ ایہناں نوں پا دیو۔ تھوڑیاں پا دے، تھوڑیاں زیادہ نیں۔ اپنے ہتھ دیاں نہیں، ایہہ ساریاں جیہڑیاں تسیں کڈھیاں، کھانیاں پینیاں۔ ہاں جی، تسیں کیہڑیاں کڈھیاں اپنیاں؟ آ جاؤ، آ جاؤ، جلیبی، جلیبی۔ چلو آؤ جی، جلیبیاں کھائیے، کھاندے جاندے۔ آہ جیہڑی توں کڈھی، توں ای کھانی اے۔ کیا بات اے۔ کھا لے کمل، ہر کمل لے۔ تھوڑیاں سدھیاں نہیں بنیاں۔ نہیں، آہ سدھیاں آ، دیکھو۔ آؤ۔ ٹھیک اے بھائی صاحب۔ ٹھیک اے جی بھائی۔ دعاواں یاد رکھیو جی۔ لے لو، لے لو یار، میریاں بنائیاں ہوئیاں نیں۔ تہاڈیاں بنائیاں جی۔ ہن اودھروں مل لے لو کلو کلو گھرے واسطے۔ فیر حلوائی صاحب سانوں کہن گے، لے ویرے۔ اینے دے تجربے دے باوجود سدھیاں نہیں نکلدیاں۔ سدھیاں نہیں نکلدیاں۔ جدوں ایہہ نہیں سدھیاں کڈھ سکے، میں کتھوں کڈھ دوں گا؟ ہاں، بالکل جی، بالکل۔ لو جی، فوٹو ہون لگ پئیاں نال بھائی صاحب دے۔ ہاں۔ آپاں نالے جلیبی کھاندے جاواں گے، فیر کمل آ جا۔ سدھیاں جلیبیاں۔ آہ سچی سدھیاں جلیبیاں۔ آؤ۔ اچھا، کوئی نا۔ انڈیا چوں آئے نیں۔ اچھا جی۔ کی حال اے بھرا؟ ایہہ لو، لو، میں بنائیاں نیں۔ بڑی گل اے جی۔ ہور جناب؟ ودھیا۔ آ جاؤ۔ تہاڈیاں فلماں ویکھ ویکھ کے خوش ہوندے آں۔ یقین کر۔ آہ منڈے نوں دو۔ آہ جلیبی کھانی آ؟ جلیبی مک گئی، نہیں تینوں دیندا، میں آپ بنائی تی۔ ہور ودھیا؟ کی حال اے؟ ہور جی، کی حال اے؟ ٹھیک او؟ ودھیا۔ واہ۔ بھئی، تہاڈا چینل ماشاءاللہ دیکھدے آں اسیں، بھائی نوں پچھاندے۔ مہربانی۔ دسو وی کجھ۔ لو جی، آپاں پہنچ گئے ہنجرے کول۔ ہنجرے بھرا کول، ہنجرا بیٹھا پورے بھار دے نال۔ واہ جی واہ۔ ایہدا بھار ہولا کردے آں۔ السلام علیکم بھائی۔ ہور جی صاحب، کی حال چال اے؟ ٹھیک او؟ ودھیا، صحت ٹھیک اے؟ بالکل۔ تسیں سناؤ۔ ایہہ گیا سی کتے، تینوں سدیا سویرے، میں کہیا آ جا۔ واہ جی واہ۔ پنڈ پہنچ فٹافٹ۔ بندہ پہنچ گیا۔ واہ جی واہ، thank you. السلام علیکم، کی حال چال؟ ہور ٹھیک ٹھاک نکے بھائی؟ کی حال اے بھرا؟ کیا حال ہے؟ بہہ، بہہ۔ کیا حال ہے؟ آہندا اچے منجے تے بہت۔ ایہہ ولاگ بن رہیا نال۔ تسیں ایدھر آ جاؤ۔ ہاں، سب ٹھیک۔ کتھے نکلیا؟ میں جی بس ایدھر گیا سی، پہلاں لاہور سی، لاہوروں گیا کمالیے رحمے شاہ، تے اوتھوں تسیں فون کیتا تے سویرے آیا۔ بھا جی آہندا سی مل کے جانا۔ میں کہیا مل کے جانا بائی ہوراں نوں۔ اللہ بابے حاضر اسیں، کوئی چکر نہیں۔ ٹھیک اے۔ لاہور وی گیا میں، تسیں اوتھے مینوں دسے نہیں، وقاص ٹکریا سی۔ بھا جی ملے شاید لاہور۔ نہیں، اوہ دوجے سیگے۔ ایہناں ورگے چکرے، ایہناں نوں کہی گئی۔ ہور مینوں اک ویاہ چ گئے اوتھے، مینوں کہندا بھابی نوں نال لے جایا۔ میں کہیا اوہ گھرے ہیگی، ویاہ تے نہیں لے گیا۔ کہندا فیر ولاگ نہیں بناؤنا؟ میں کہیا اوہنوں بناؤنا آؤندا، مینوں تاں اگے توں کیا کرن گئی ہوئی اے۔ اور رپن خوشی دا سمجھدے ہونے۔ آہو، اوہ ای ٹکرے سی شاید مینوں وی لاہور ای اوتھے۔ اوہ تینوں ایہدے ورگا لگدا۔ آہو، ایہدے ورگے ای، حویلی ریسٹورنٹ تے۔ اک بندے نے ایہنوں دیکھ کے کہیا، کہندا یار میری منگیتر تیرے ولاگ دے وچ پھردی سی اوتھے ننکانہ صاحب۔ صحیح اے بھا جی۔ ہور بھا جی، کیویں لگیا میرا پنڈ؟ جلیبیاں توں کھڑ گیا سی؟ جلیبیاں کھا کے آیا، کڈھ کے آیا نالے۔ آپ کڈھ کے آئے؟ سدھیاں۔ تہاڈا فین ساڈا تایا۔ اچھا جی۔ اوہنے تہاڈیاں اوہ ویکھیاں فلماں۔ جی۔ تے اوہنوں اسیں دسیا، اوہنے جانا سی کھاد لین۔ اچھا۔ اوہ فیر اڈیک اڈیک کے ہن چلا گیا۔ اوہنوں اسیں دسیا کہ اوہ منڈا آؤندا پیا فیملی 420 والا۔ اچھا جی۔ اوہ کہندا میں مل کے جانا۔ تے اوہ فیر ایتھوں فیر جانا سی اوہنے، آہندا میں شام نوں پانی وی لاؤنا تے سپرے وی کرنی۔ جی۔ تے میں کھاد پھڑ لواں، مینوں لیٹ ہو جانی۔ اوہ تینوں اڈیک اڈیک کے تے ہن ای نکلیا 10 کو منٹ پہلے۔ اچھا، اچھا، اچھا۔ لسی آ گئی، لسی آ گئی، لسی۔ واہ جی واہ، واہ، واہ۔ لسی آ گئی، لسی۔ ایہہ بٹیریاں تتراں توں بعد لسی۔ اوہ اسیں بھا جی کھا لیا تلیئر۔ اونا ای رکھیں، بہتا نہ۔ ہے بھا جی، اسیں کھا لئے تلیئر، کی ہوندے نیں اوہ؟ اچھا۔ تلیئر، چڑے اوتھے۔ رات نوں گرمی سانوں اینی آئی، پکھا لایا فیر اسیں نے اٹھ کے۔ لاہور چ ویسے وی ایڈی ٹھنڈ کوئی نہیں ہیگی۔ نہیں، لاہور نہیں، اوہ ایمن آباد۔ ایمن آباد، اچھا۔ ایمن آباد گئے سی۔ اچھا، اچھا۔ ویسے بڑے گرم ہوندے نیں۔ ہاں، شکر اے، لسی آ، کیا بات اے۔ آ گیا سواد؟ ہاں۔ انگریزاں طرح پہلاں پین توں۔ کولیاں دے اتے جیویں اوہ نہیں، برف پے جاندی اے۔ پی وی نہیں، پیتی چوری ایتھے بیٹھے اگے۔ پانی وی پیتا، لسی پیتی۔ ہاں، ہاں، ہاں۔ اچھا، ایدھر تہاڈے ہے نا کھنڈ پاؤندے آ دہیں چ وی، ہے نا؟ ساڈے اودھر کھنڈ نہیں پاؤندے۔ تسیں پھکی یا نمک پاؤندے او؟ نمک وی نہیں، یعنی کہ وی ویسے ای اوہ سمپل سی۔ غلام علی دی سنا دیو، غلام علی دی۔ سنا۔ اتنا ٹوٹا ہوں کہ چھونے سے بکھر جاؤں گا، اتنا ٹوٹا ہوں کہ چھونے سے بکھر جاؤں گا۔ اب اگر اور دعا دو گے تو مر جاؤں گا۔ اتنا ٹوٹا ہوں کہ چھونے سے بکھر جاؤں گا۔ ہر طرف دھند ہے، جگنو ہے، نہ چراغ کوئی۔ ہر طرف دھند ہے، جگنو ہے، نہ چراغ کوئی۔ کون پہچانے گا بستی میں اگر جاؤں گا؟ کون پہچانے گا بستی میں اگر جاؤں گا۔ اب اگر اور دعا دو گے تو مر جاؤں گا۔ اتنا ٹوٹا ہوں کہ چھونے سے بکھر جاؤں گا۔ بہت ودھیا۔ تسیں سارے مار دیو تاڑی یار، تاڑی مار دیو یار۔ کیا بات۔ آ جاؤ۔ بھائی، کداں لگی غزل سانوں پچھن؟ بہت ودھیا۔ اچھا۔ سکون جیہا آیا ماڑا جیہا۔ بالکل، پنڈاں چ آ کے سانوں تاں پنڈاں والیاں، پنڈاں چ آ کے سکون ملدا، لاہور چ نہیں۔ لاہور چ نہیں۔ ہاں، اوہی تاں جام، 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 جام۔ ایہہ بھائی تھوڑا کیہڑے جام؟ جام۔ آہ تاں سنیا کی کہندا؟ بابا پچھن ڈیا سی کہ ساڈا جیہڑا تایا تہاڈا فین ہے نا، اوہ پچھدا سی کہ منڈے دا پنڈ کیہڑا؟ میرا سنگرور ضلع۔ سنگرور ضلع دا پنڈ؟ ایلوال۔ ایلوال، ٹھیک ہے۔ ایلوال فلماں دے وچ اکثر ہی لیندے آ نام۔ ہاں جی۔ ایلوال، کھیڑی بڑے مشہور نیں نال نال۔ ہاں جی۔ تے اوہ تایا ساڈا پچھن ڈیا سی نا۔ اچھا جی۔ اوہنوں کافی پتہ اودھر دا۔ اچھا۔ سارے پنڈاں دا وی تقریباً۔ اوہناں دا کیہڑا ضلع سی؟ ساڈا اکو ہی حصار ہی جی۔ حصار۔ ہاں، تحصیل فتح آباد، پنڈ سرسہ۔ ایہہ ایہناں دا تہاڈے سرسے دا۔ سرسہ۔ ہاں، ایہہ اودھر دی ہے منڈا۔ صحیح ہے۔ ہریانے چ پیندا۔ صحیح، صحیح۔ تو میں حصار ہی ہوندا سی نا جیہڑا، سرسہ تاں ہن بعد چ بنیا۔ اچھا۔ حصار، اسیں وی سارے حصار ضلع ہوندا سی پہلاں۔ میں اپنے اک دادے دی ویڈیو ریکارڈ کر کے پائی سی۔ اوہناں دی 105 سال عمر سی، 6 کو مہینے پہلاں فوت ہوئے آ۔ اچھا جی۔ تے اوہناں دی میں ویڈیو ریکارڈ کر کے پائی سی، اوہ پنڈ بارے دس رہیا سی، صدر علی پنڈ تے اوہ سارا نظام اگے پچھے جو جو لاگے لاگے پنڈ ہوندے سی اوس دور دے بندیاں۔ اودھر بہت سردار نیں ایدھروں گئے ہوئے۔ بندیاں دے ناں۔ تے اوہ سانوں اوس دن جیہڑے بندے دا ناں لیا نا بابے نے، صاحب سنگھ، اوہدا پوترا اودن ملیا جدن اسیں بابے نوں دفنا کے آئے۔ اوہو۔ اوس توں پہلاں فیر اوس دن اوہنے مینوں فون کیتا تے فون کر کے اوہنے کہیا کہ میں جیہڑا بابا دادا تیرا ناں لیا نا صاحب سنگھ، اوہ ساڈا دادا سی۔ تے اوہنے فیر میرے وڈکیاں دے ناں دسے۔ اوہنے کہیا تیرا بابا آہ سی، اک دا ناں آہ سی، آہ ذیلدار سی، تہاڈا آہ نمبردار سی، ایتھے تسیں گھوڑیاں بنھدے سی۔ میں کہیا بالکل انج ہی ہے۔ اوہنے کہیا ساڈا وی اک بابا پھردا تے اوہنوں پتہ ہے ایہناں چیزاں دا، تے میں کسے دن ویڈیو ریکارڈ کرواؤں گا۔ تے فیر اک منڈا ہور سی، بیلا منڈا، تے اوہ تے دو تن منڈے، چمکور سی منڈا منجیت، ایہہ گئے اوتھے۔ اچھا جی۔ حصار گئے۔ ایہناں نے اوہ اوتھے جا کے بابے دے نال ویڈیو ریکارڈ کیتی تے فیر اوہ بابے نوں دسیا۔ تے ساڈا دادا فیر دو واری اوتھے گیا وی سی واپس اپنے پنڈ، اوہدا ناں جانی ہنجرا۔ اچھا۔ تے اوہ بابے نوں ملیا سی، اوہ بابا ہلے جیوندا سی۔ اوہ آہندا اودوں میں کوئی مطلب 6 کو سال دا ساں جدوں جانی ساڈے کول ایتھے واپس آیا۔ تے کوئی سامان لین آیا سی، تے اوہ سامان سی کارتوس بناؤن والی مشین سی کوئی۔ اچھا۔ اوہ کارتوس بابا ساڈا آپ بناؤندا سی۔ اچھا۔ ہاں، تے اوہ اوتھے رہ گئی سی۔ جدوں اوتھوں ملٹری نے ایہناں نوں کہیا نا بئی نکلو، چلو، ایہہ آؤندے نہیں سن، مندے نہیں سی۔ 12 پنڈ سی اکٹھے، تے 12 دے 12 پنڈاں نے صلاح کر لئی بئی اسیں نہیں جانا، تے بیٹھے رہے اینڈ تک۔ فیر ملٹری نے آ کے دھکے نال اٹھایا۔ اوہ خورے دسدے ہوندے سی بابے کوئی پھینے سن ملٹری والے، مطلب کہ اپنے پنجابی، اپنے ایتھوں دے نہیں سی، باہر دے سی۔ اوہ اودھر دے ہونے نیں، جیویں کہ منی پور وغیرہ دوجے سٹیٹاں دے۔ کہندا بئی اوہناں نے فیر سانوں کوئی سامان سی چکیا، کوئی نہ چکیا، سانوں فیر دھکے نال اوہناں نے اٹھال کے نا تے صادق آباد والا بارڈر ٹپا دتا۔ اچھا۔ ہاں، تے اوہ آہندا اوتھے مشین رہ گئی سی۔ فیر دوبارہ گیا تے مشین لے کے آیا اوتھے۔ اوہ ایڈی کو ساری سی، کارتوس آپ بناؤندا ہوندا سی۔ بڑے اودھر اسیں، ہن سیلاب آیا سیگا، سارا پانی اودھر جاندا نا، اوہ ساڈے گھگر دا۔ ہاں جی، ہاں جی۔ اسیں گئے سی اودھر، فتح آباد، فتح آباد سی ہے نا؟ ہاں، فتح آباد، فتح آباد اودھر ہی ہے، حصار بنی ہے۔ ہاں جی، اودھر ہی بالکل۔ اودوں ساڈی تحصیل سی فتح آباد، ضلع حصار سی، ہن اوہ ضلع بن گیا فتح آباد۔ اسیں اوتھے جایا کریے سمانا دین کشتیاں وچ، بوٹ راہیں۔ اوہ سانوں کہندا کہ تسیں لے جاؤ۔ تسیں آہ پیا ساڈے کولے وادھو پیا، آٹا پیا، لوکاں نے پہلاں ہی پورا انتظام کریا ہویا سیگا۔ کریا ہویا۔ ایدھروں گئے ہوئے نیں، کافی زمیناں کھلیاں نیں گیاں۔ ہاں۔ ساڈے وی ایس واری ایہہ حساب سی ستلج والی سائیڈ۔ ہاں، ایدھر حساب۔ ایدھر لوک تگڑے آ، آپاں گئے آں۔ کچھ ہی گھر سن جیہڑے مارے، باقی لوک، ہاں جی، ٹھیک نیں رکھ رکھا۔ اک تاں بندہ سگوں ساڈے نال لڑ ہی پیا۔ اوہ کہندا میں کوئی بھکھا، میں کوئی کمی آں، پراں لے جاؤ کشتی اپنی۔ اوئے، اوہ اپنے والی بول، گیاتی۔ گیاتی۔ ہاں، گیل گیل۔ ہاں، گیل۔ مانگر مانگر۔ ایہہ چیزاں ساڈیاں ساریاں اسیں سپیشلی کہندے ہوندے آں۔ جے کتے کہیا وی جاؤگا ساتھوں سی، فیر اسیں ڈبنگ چ اوہنوں نوٹ کر لیندے ہوندے آں بئی یار تی کہو۔ تہاڈا ایکسنٹ ہے نا، اوہ لہجہ ہے۔ ہاں جی، ساڈا نا، ملوئی۔ ہاں، ایہہ ملوئی ہے نا جیہڑی بولی، اوہدی وکھری ایہہ ہویا۔ ملوئی فلماں نوں نیشنل ایوارڈ ملے نیں۔ چن پردیسی ملوئی سی ساری۔ تے لونگ دا لشکارا ساری ملوئی سی۔ کچہری ملوئی سی، اک اڈیکاں فلم آئی سی پرانی، جگا فلم، ایہناں نوں ساریاں نوں نیشنل ایوارڈ ملے ہوئے نیں، کیونکہ بولی بڑی مٹھی بولی اے۔ ملوئی تاں جدوں غصے چ بولدے، کناں چ دھوں ای نکلدا۔ ہاں۔ کس طرح؟ توں نہیں، بولنا کس طرح؟ مالوے والے آ، جدوں پیور ملوئی اپنے کول بیٹھے تے بھائی بول کے دسن۔ ہاں، تے جنا چر اسیں نا ملوئی تے جے لڑ وی پئیے، جے گالاں ملوئی چ نہ نکلن، فیر ساڈا سواد نہیں آؤندا۔ چلو کڈھو۔ کیہنوں کہندے؟ میں کڈھ دینیاں نیں بھا جی، تسیں پاؤنیاں نہیں۔ ککڑ نوں کڈھ دیو۔ ککڑ نوں کہندا بھین دا۔ اوئے آ تیرے رکھدے دی، جمدے دی، بنھدے دی، کھولدے دی، اٹھدے دی، بیٹھدے دی، بھین دی۔ ایں کہندے نیں، رکھدے دی، رکھدے دی۔ مینوں تاں نہیں کہیا۔ نہیں، نہیں، ککڑ نوں کہیا، جیویں مجھ نوں کہنا آپاں نے۔ آ مجھ۔ تیرے رکھدے دی، جمدے دی، اٹھدے دی، بیٹھدے دی۔ بھین۔ ہاں، یاواں۔ ساڈے نا پنڈ جیویں بیٹھے نا، نال دا گھر سی تھوڑا جیہا اگے نا، تے اوہناں دا احاطہ بہت لما۔ احاطہ وی ایدھروں شروع ہوندا واہوا پچھے لما نا، تے اوہ گھر دے نوں آؤندے آؤندے نا بوہے تے آؤندے دیر لگ جاندی۔ تے اوہ اک منگن والی آئی تے منگن والا، تے اوہ بوہا کھڑکاؤندا تے اوہ 2 کو منٹ، ظاہری گل اوہنے 4-5 منٹاں چ آؤنا اوہنے۔ ہاں۔ اوہنوں 4-5 منٹ لگ گئے آؤن تے نا، اوہ بوہے تک۔ اوہنے فیر دوجی واری ڈنڈا مار کے، ڈنڈا کھڑکا کے آہندا، "چھیتی آ جاؤ، بابے گانہہ وی جانا۔" اندر لے جا۔ کی کھانا اے، کی خدمت کریے؟ کھانا، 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 ہور کچھ نہیں۔ چاہ، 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 چاہ۔ ساڈے کنی نا اوہ وی اے چلیا، پاکستان میں 600 روپے کلو بکا نیمبو۔ نیمبو۔ میں اب دساں، اب 250 وکیا۔ اوہی 200 نوں تن نال گنا کر لو۔ 600 ہو گیا۔ 600 ہو گیا۔ ساڈے وی اونی تی، سانوں آپدا نہیں دیندا۔ آپدا نہیں۔ ہن ساڈے پیاز 80 80، 100 100 روپے کلو ہو جاندے آ۔ تے ٹماٹر، آہ ہن ٹماٹر وی جدوں پئے تے مہنگے ہو گئے نا۔ 120، 30 روپے۔ ہاں، 120، 30 روپے ہو گئے۔ اوہ اسیں گئے سیگے آہ اپنے ایمن آباد۔ ہاں جی۔ ایمن آباد گئے سیگے، اسیں آکھیا یار جوس پینا اے۔ آتھن زیادہ پی لئی سی۔ وی جوس پینا یار، اک جیہی لگی پئی اے۔ اسیں بئی اوتھے جوس پین لگ گئے، اوہناں نے بنا کے پہچان لیا، سارے آ گئے۔ دھکے نال وی پیسے سٹ کے آ گئے، پیسے نہیں اوہنے بندے نے لئے فیر۔ نہیں، دل لاہور لگا ہونا، لاہور ساریاں دا لگ جاندا۔ لاہور۔ نہیں، سارے کتے۔ سانوں تاں جی ہن آیا نا، سانوں کھان توں بہت ہو گیا، کھان توں۔ کل پرسوں دا اک نا چینل توں مینوں میسج آؤن ڈئے نا، دو چینلاں توں، کہ تہانوں لائیو لینا نال۔ میں کوئی نہیں کھایا۔ میں کہیا لائیو یار کی، مطلب کوئی اک سٹوری یا کی، کاہدے توں لائیو کرنا؟ اوہ نا اک کڑی ڈیرہ اسماعیل خان دی کڑی اے تے اودھر دا منڈا، اوہ دوویں مسلم فیملیاں نیں۔ اوہ 5 سال توں اوہناں نے گھردیاں نے اوہدی انگیجمنٹ کیتی تے کل اوہ بارڈر کراس کر گئے نا تے اوہناں نے اوس ویاہ کرنا۔ میں کہیا یار ایہدے وچ نا کوئی ایسی گل تے نہیں ہے وی جیہڑی آپاں چینل تے بہہ کے ڈسکس کریے وی اوہ ایداں ہوئے۔ ٹھیک اے، ہو گیا۔ ویسے وی ایہہ کپلز نوں وی آزادی ہونی چاہیدی اے، جیہڑے اس طرح رشتے دار نیں۔ تے اوہ ایہہ اے نا وی اوہنوں مسالہ لاؤنا، مسالہ لاؤنا نا، پاکستان توں کڑی آ گئی، اوہناں نے ویاہ کر لیا تے اوہدا ہو گیا تے اوہدا۔ ہاں، ایہہ میں اوہ تہاڈے سیما حیدر نہیں گئی سی؟ آہو۔ اوہدا بڑا، اوہدا چکیا کم اینا، ایہناں کول ہور تاں کچھ ہے نہیں ہن۔ ہور کچھ نہیں، بس آہی اوسے دی وچاری دی اے۔ ہن اوہدا اینی اوہ کرتی، اوہدے گھر والے دی وی ڈیتھ ہو گئی، مارتا کسے نے۔ سچی مر گیا؟ مر گیا جی، مارتا کسے نے۔ کس نے مارتا؟ آہی بس اوہی۔ بس اوہی اے نا۔ جیہڑی ایتھوں چلی گئی، اوہنے گانہہ کسے نال کر لینا۔ ہاں۔ کرنا ای پینا، بھاویں ماریا وی کسے اوہدے۔ اچھا، نالے اوہنوں اسیں ایہہ حیران تے وی اوہنوں ایہو جیہا لبھیا۔ آہو۔ اوہ جمی چج دا نہیں، حال دا نہیں، اوہ تاں روٹی لے کے۔ آپ کیہڑی آپ تاں چلو فیر وی ٹھیک سی جی۔ پیار اندھا ہوتا ہے بھائی صاحب۔ آپ تاں ٹھیک سیگی، آپ تاں ودھیا سیگی۔ جے ہن ودھیا سی تاں بھا جی اوہ بندہ تاں مر گیا، تسیں دیکھ لو۔ ہاں۔ نہیں، ایہہ تہانوں کہہ رہے آ۔ ہاں، کہندے ہاں۔ ساڈے ایہہ منظوری نہیں نا۔ سہارا بننا بڑا چنگی گل اے۔ دو تن چار والی منظوری نہیں نا ساڈے، نہیں تاں دیکھ لیندے۔ میں تاں نہیں اوہدی چار ای کراواں۔ ایہہ تہاڈی بہت موج اے۔ کوئی نہیں موج۔ نہیں جی۔ اگلی کاہدی موج اے؟ پٹن دیندی اے۔ چار چار رکھن والی۔ اک ساڈے کول ایتھے آیا، سچی بھا جی، اوہ کہندا میرے چار نیں گے، چاراں دا اک اک بچہ لے کے آ۔ مہا بھراوا توں دھن اے۔ فوٹو کراؤنا، چارے، کہندا چاراں دا اک اک اے۔ یعنی ایتھوں حساب لا، اوہنوں چاراں دا اک اک لیاؤنا پیا، جے اک دا وی رہ جاندا نا۔ بس۔ اوہنے وکھل اندر کر دینے سی ویلے مار مار۔ آہدا میں سارا دیکھیا ہویا۔ ڈنگراں دا کتھے ویکھیا، ڈنگراں دا واڑا؟ اوہدے وچ ویڈیو چ۔ ویڈیو ویکھیا؟ ہاں، ویڈیو ایتھے بناؤندے رہی دا۔ کرسیاں منگوا لینے ایتھے۔ بہنا؟ اوتھے ہی۔ بہہ جاندے، بہہ جاندے۔ لے آؤ، منجیاں لے آؤ۔ منجا لایا، کرسی لایا میری۔ ہور جی۔ بہہ، بہہ، بالکل، بالکل۔ ایتھے ڈورے آ جی، ایتھے۔ آہ کٹے سمی کھڑے، کیہڑا لینا پچھدے، ویچنا کٹا کوئی؟ ہاں، کٹیاں والی بنائی نا ویڈیو۔ آہو، ویکھی میں۔ ساڈے نا ددھ نہیں چھڈدے ہیگے، ساڈے تاں کسے ہور تاں کسے کم نہیں آؤندا، اوہ ای مر جاندا۔ ہیں؟ ہاں، ددھ نہیں چھڈدیاں ہیگیاں، تھوڑا تھوڑا جیہا ددھ چھڈدے نیں اوہنوں بس، کیونکہ جے تاں کسے نے جھوٹا جھوٹا رکھنا ہووے، فیر تاں پالدے آ اوہنوں۔ جھوٹا ہیگا اپنے ایتھے؟ جھوٹے رکھدے نہیں؟ جھوٹے ہوندا جی۔ پنڈ چ اک دو ہوندے آ۔ اک دو ہی ہوندا، سانجھا ہوندا۔ باقی کٹے پہلے نمبرداراں نوں ملدا ہوندا سی جھوٹا تے 12 کلے زمین۔ ہاں جی۔ تے گھوڑی وی ملدی ہوندی سی۔ ہن زمین تاں ہیگی آ، پر زمین، جھوٹے نمبردار نہیں رکھدے۔ دوروں۔ تے توں لیا کے ڈنگراں چ کیوں پا چھڈنا؟ میں نا، میرے پروہنے ہی ایہہ چیز نوں پسند کردے۔ ہاں۔ اوہ آپ آہندے نیں کہ یار سانوں ایداں دی کسے تھاں تے پا۔ نہیں، صحیح گل۔ منڈا اگلے دن آیا امریکہ توں تے اوہنوں اسیں بڑا ودھیا نا بہایا تے مینوں آہندا، یار مینوں نا چنگا نہیں لگن ڈیا، مینوں کتے باہر لے چل۔ میں لیا کے ایتھے بھا 2 گھنٹے بیٹھا رہیا۔ کہندا، ہاں ٹھیک ہے۔ میں دسدا ہوندا بھا جی، میں تاں انٹرویو چ میں کدے کوئی شرم نہیں رکھی۔ میں جدوں نا پڑھدا ہوندا سی، پہلاں 20-25 مینہاں ہوندیاں سی۔ سویرے اٹھنا، سیریاں دے نال ککھ پاؤنے۔ کاماں کہندے آ، سیری سمجھدے ہو تسیں؟ ہاں، سمجھ، ساڈے وی سیری کہندے۔ تے اوہنوں ککھ پاؤنے، سنی رلاؤنی، فیر پانی پلا کے فیر سکول جانا، سکولوں آ کے فیر ڈنگر چھڈنے، ڈنگر چار کے لیاؤنے، ٹوبھے تے لے کے جانے تے فیر آتھنے آ کے اوویں جو کہ ککھ پاؤنے۔ اگے سال، ہن تاں چلو موٹر لگ گئی سی، نلکا گیڑ کے پانی پلاؤندے ہوندے سی۔ ساڈے جانی کہ نا ایہہ سمجھدے ہوندے سی وی ددھ نہیں ویچنا، وی گھیو وی دیسی ہوندا سی اگے، نا باہروں تاں کلا نمک ہی لیندے سی، باقی ساری چیزاں اپنے ہوندیاں سی، ہے نا۔ مونگ پھلی ہوندی سی اپنے، کپاہ اپنے اڈ ہوندی سی جی، نرما، تے کھان جوگڑے چاول ہوندے سی۔ گڑ، شکر۔ گڑ، شکر، ایہہ سارا گنا ہوندا سی اپنا۔ تسیں کہندے بھا جی؟ آہندے اوہ ساڈے آہندے سی بابے وی جدوں نواں نواں ہتھ والا ٹوکا نہیں، ہتھ نال، وی ایہہ آیا نا جدوں، اودوں اسیں آکھنا وی لے وی کم مک گئے ہن زمینداراں دے۔ کم مک گئے۔ اوہ ہتھ والا ٹوکا مشین آ گئی۔ کوئی نہیں لسی۔ پہلاں وی ہتھاں نال۔ نہ لسی یار، ہن تاں چاہ پیتی۔ نہیں، نہیں، میں پینی، میں چاہ نہیں پیتی۔ ایتھے لیا کے پیالا دے۔ میں پینی آ لسی، فیر چاہ کے تھوڑے دناں چ بہت ہی پی لئی میں۔ تے ہن اوہ ساڑ جیہا دور کر لئی میں۔ ساڑ، تسیں ساڈا حال دیکھو تسیں، ساڈے کی حال بنیا ہوؤگا۔ لؤ لسی تھوڑی ہور پیو۔ نہیں، لؤ چاہ پی لئی جی۔ چاہ، چاہ لنگھ گئی بس۔ اوتھے تاں جدوں روٹی کھا لو، نال دی نال چاہ پچھدے نیں۔ روٹی اسیں کہیا ہن روٹی کھادی اے، ساڈے نہیں پیندا کوئی چاہ۔ ہاں، لسی۔ لسی تاں ساڈے عام، لسی تاں اسیں پنڈوں نا 20-20، 25-25 کلو دہیں لیاؤنے آں اسیں، جدوں جانے آں گیڑا لگدا نا، دہیں لیاؤنے آں، ددھ لیاؤنے آں، فیر اوہ فریج چ رکھ لئی دا، فیر باہروں بوہروں اسیں وی بہت گھٹ۔ پنڈ دے فین ٹکر گئے سارے، فوٹو فاٹو بنا لئے۔ آ جاؤ، بنا لو، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ سارے، آ جاؤ، آ جاؤ، اکو واری آ جاؤ سارے۔ بابا جی، تسیں وی آئیو۔ آ جاؤ۔ آؤ جی بابا جی۔ کمارسا نوں بابا پورا۔ آواز سوہنی منڈے دی۔ آواز بہہ گئی اے۔ بہت سوہنا پنڈ اے جی، پنڈ فل پینڈو ماحول ہنجرا صاحب دا۔ لؤ جی، ایہہ سی اج دا ساڈا ولاگ۔ امید کردے آں تہانوں ودھیا لگا ہوؤگا۔ ودھیا لگا تے شیئر کرنا نہ بھلنا۔ سو اس طرح دے سوہنے سوہنے ویڈیوز، ولاگ پنڈاں دے تہاڈے نال شیئر کردے رہواں گے۔ اودھر فوٹو ہون ڈئے آ۔ اخیری آپاں ہن ہنجرا صاحب کول نکل کے چلے آں۔ ہسن ڈئے نال فوٹو کھچاؤن ڈئے۔ چنگا بئی دوستو، رب راکھا۔ ہنجرا صاحب، محبت، پیار، دھنواد۔ چنگا جی سمی صاحب، چنگا بھائی صاحب۔ نال لے جاؤ ایہنوں اپنے۔ چلیے جی۔ ہاں جی، چلو جی۔ او چلیے۔ ویرے، اللہ حافظ ساریاں نوں۔ سانوں وی ایہہ نہ کہنا چنگا وی۔